اسی الحمدللہ ہر جشن دے قائل ہاں، جشن نبی دے بھی قائل ہاں، اسی جشن علی دے بھی قائل ہاں۔ جے منہ وچ زبان سلامت ہے تے سبحان اللہ اچھی ہونی چاہیے۔ میں تواڈے تے اگر تیاری کردا رہواں تے پھر تے بڑا ٹائم لنگ جانا ہے، لیکن لفظ سن کے بس اپنی عقیدت دے اظہار کرنا ہے، گوڈے تھلے کر لو دوزانو ہو کے بیٹھ جاؤ۔ اسی جشن نبی دے بھی قائل ہاں، اسی جشن علی دے بھی قائل ہاں، اسی یوم ابو بکر بھی منانے ہاں، اسی یوم عمر بھی منانے ہاں، اسی یوم عثمان غنی بھی منانے ہاں، اسی یوم حیدر کرار بھی منانے ہاں، اسی یوم داتا گنج بخش علی حجویری بھی منانے ہاں، اسی یوم مہر علی بھی منانے ہاں، اسی یوم غوث جلی بھی منانے ہاں، الحمدللہ اسی جشن قرآن بھی منانے ہاں اللہ دے فضل و کرم نال۔ اسی جشن حسنین کریمین بھی منانے ہیں الحمدللہ۔ جشن میلاد پوری دنیا دے جدن دا چند چڑھیا منایا جا رہا ہے۔ تہاڈی مسجد اندر بھی اج ایک ہوئی اہتمام حضرت پیر سید صفدر حسین شاہ صاحب دی صدارت اندر انعقاد ہے۔ اللہ نے قرآن میں ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے۔ یا اللہ صرف ذکر بلند کیتا ہے؟ فرمایا نہیں، محبوب دا ذکر بھی بلند کیتا ہے، محبوب دا جسم بھی بلند کیتا ہے۔ حضرات مرج کی تھی یا اللہ اس ذکر کنہ کو بلند کیتا ہے؟ اللہ اندہ جتھو تک میں خدا دی خدائی ہے اتھو تک میرے سونے حبیب دی مصطفیٰ ہے۔ حضرات توجہ ہوئے تسی قرآن کریم دا مطالعہ کرو۔ قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیا باتاں کیتیاں نے۔ اللہ فرماندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر چونکہ ابراہیم میرا نبی ہے، صدیق ہے، سچا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيس، اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر کر۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَم، اے قرآن پڑھنے والے حضرت مریم دا ذکر بھی کر۔ تسی پورا قرآن پڑھ لو، رب نے کسے جگہ دے ایک گل نہیں کی تھی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وَذْكُرْ فِي الْكِتَابِ احمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے نہیں آکھیا کہ کائنات آلیو تسی میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کرو۔ اللہ نے نہیں آکھیا کہ تسی میرے احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کرو۔ نا نا، رب فرماندہ کائنات آلیو آدم دا ذکر تسی کرو، نوح دا ذکر تسی کرو، شیش دا ذکر تسی کرو، ابراہیم دا ذکر تسی کرو، اسماعیل دا ذکر تسی کرو، موسیٰ تے عیسیٰ دا ذکر تسی کرو، میری ولیہ بندی مریم دا ذکر تسی کرو۔ کائنات آلیو نبیہ تے ولیہ دا ذکر تسی کرو۔ رہی گل آمینہ دے لال دی وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، او دا ذکر میں بڑا بلند کر چڑھیا۔ وَرَفَعْنَا لَكَ، سارے درہ قرآن پڑھو، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ حضرات توجہ، اللہ دا قرآن، اللہ دا یہ ذکر وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اسا محبوب دی وجہ تو بڑا بلند کیتا ہے۔ اللہ نے یہ بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت با سعادت ہوئے گی، اس تو بعد کو بچہ پیدا ہوئے گا، وہ مسجد میں جائے گا، قرآن دا ناظرہ پڑھے گا، پھر حفظ کرے گا، پھر ترجمہ پڑھے گا، پھر کتاباں پڑھے گا، پھر مولوی بنے گا، پھر مفتی بنے گا، پھر مفکر بنے گا، پھر محدث بنے گا، پھر پیر بنے گا، پھر خطیب بنے گا، پھر ممبر تے بوے گا، پھر تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا۔ فرمایا نہیں، کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں۔ میرے لفظاں دی سمجھ آ رہی ہے؟ بڑی قابل غور۔ اللہ نے آکھیا سونیا تیرا ذکر کسی مولوی دا محتاج نہیں، کسی مفتی دا محتاج نہیں، کسی نقیب دا محتاج نہیں، کسی خطیب دا محتاج نہیں، تیرا ذکر کسی مفکر دا محتاج نہیں، کسی نعت خواں دا محتاج نہیں، کسی جناب والا امیر تے غریب دا محتاج نہیں۔ سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا او دی بخشش دا سامان بنے گا، کوئی کرے یا نہ کرے۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا ہے۔ پڑھو ذرا قرآن، وَرَفَعْنَا لَكَ، اچھا ذرا قرآن پڑھو، وَرَفَعْنَا لَكَ
ذکرک اے الفاظ قرآن دے نے میری تقریر دی جان نے اسا ساریاں دی بخشش دا سامان ہے اور میرا ایمان ہے جن نے قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے جغرافی دا علم قرآن دے اندر ریاضی دا علم قرآن دے اندر سائنس دا علم قرآن دے اندر ٹیکنالوجی دا علم قرآن دے اندر زمینہ دا ذکر قرآن دے اندر آسمانہ دا ذکر قرآن دے اندر مشرق دا ذکر قرآن دے اندر مغرب دا ذکر قرآن دے اندر شمال دا ذکر قرآن دے اندر جنوب دا ذکر قرآن دے اندر چاند دا ذکر قرآن دے اندر ستاریاں دا ذکر قرآن دے اندر پہاڑاں دا ذکر قرآن دے اندر چوٹیاں دا ذکر قرآن دے اندر دریاواں دا ذکر قرآن دے اندر سمندر دا ذکر قرآن دے اندر طغیانیاں دا ذکر قرآن دے اندر لہراں دا ذکر قرآن دے اندر موجاں دا ذکر قرآن دے اندر حضرات نبیاں دا ذکر قرآن دے اندر صدیقاں دا ذکر قرآن دے اندر شہیداں دا ذکر قرآن دے اندر ولیاں دا ذکر قرآن دے اندر ماں تے باپ دا ذکر قرآن دے اندر احترام دا ذکر قرآن دے اندر انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر موت دا ذکر قرآن دے اندر قبر دا ذکر قرآن دے اندر قیامت دا ذکر قرآن دے اندر محشر دا ذکر قرآن دے اندر ہر چیز دا علم قرآن دے اندر ہے تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بن کے نازل ہویا ہے اللہ اے مدینہ فلیکس والیاں دی محبت ہے تو میں بھی انہاں دی محبت وچ تہاڈے کول پہنچے ہاں تے تھوڑا جا اچھی بولو سبحان اللہ حضرات توجہ ہوئے ہر چیز دا علم قرآن دے اندر ہے تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ بن کے نازل ہویا ہے میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر حضور احد دے اندر ذکر قرآن دے اندر حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر حضور خیبر دے اندر ذکر قرآن دے اندر حضور پہاڑ دے اوتے ذکر قرآن دے اندر حضور غار دے اندر ذکر قرآن دے اندر حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر حضرات میرے نبی مکے دے اندر ذکر قرآن دے اندر حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر حضرات میرے کریم نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر علم نشرا دا سینہ تے ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سیرا تے ذکر قرآن دے اندر والا مرکہ دی جان تے ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلفاں نو تیل لگائے تے ذکر قرآن دے اندر حضرات میرا نبی چادر لے کے بستر تے آرام فرمائے تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرا نبی لامکان دیاں بلندیاں تے جائے تے ذکر قرآن دے اندر سارے نبیاں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑھ کے شرابہ نور بن کے اس کائنات وچ تشریف لیان کے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماتا ہے اس اللہ اکبر یا رسول یا زندہ اس پاک پکیزہ کتاب وچوں اللہ تے افضل کتاب وچوں کتاب شفا وچوں کتاب مبین وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کر رہا او اے ہے ورفعنا لک ذکرک اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے ایک اور مقام تو میں قرآن پڑھنا چاہنا رب عالم قرآن میں چلان کر رہی ہے 27 12 سورت رحمان اللہ قرآن میں چلان کر رہی ہے کل من علیہا اللہ دا قرآن اعلان کر رہی ہے ایک عملی والیا ایک ویلا آئے گا ہر چیز فنا ہو جائے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے ایک عملی والیا مینوں اللہ کہن والا کوئی نہ ہوے گا مینوں مالک منن والا کوئی نہ ہوے گا مینوں رازق منن والا کوئی نہ ہوے گا ہودیاں ضرباں لان والا کوئی نہ ہوے گا لم یلد ولم یولد وظیفے کرن والا کوئی نہ ہوے گا ایک عملی والیا ادوں کوئی بھی نہیں ہوے گا ایک میں ہوواں گا ادوں بھی تیری ذات دا ذکر کردا ہوواں گا کیونکہ تیرے نال وعدہ جو کر لیا ہے ورفعنا لک ذکرک حضرات مبارک ذکر اج تواڈی اس جامعہ مسجد اندر چودھری جناب مسیب صاحب اور حضرت قبلہ پیر سید صفدر حسین شاہ صاحب میں قبلہ شاہ جی دے قدماں چ بیٹھا سید نے آل نبی اولاد علی غلام بن کے عرض کر رہی ہوں حضرات
اسی ہر صحیح العقیدہ سنی دے غلام ہاں. صحیح العقیدہ سنی سید، صحیح العقیدہ سنی سید ہوئے اسی دے غلام الحمدللہ. تے میں سیداں دے قدمہ چ بیٹھ کر کر رہی ہاں. اے مبارک ذکر اج تواڈی مسجد اندر جاری ہو ساری ہے. اللہ اس محفل نو قبول فرمائے. آمین ذرا اونچا کہہ دیں. اللہ اس محفل نو قبول فرمائے. پر اے دے تو مراد اے نہیں کہ اج نبی کریم دا ذکر شروع ہویا ہے. نانا مسلمانوں حضور دا ذکر کوئی ایک دن دی یاد نہیں، حضور دا ذکر ایک مہینے دی یاد نہیں، حضور دا ذکر ایک سال دی یاد نہیں، حضور دا ذکر کوئی ایک دو صدی دی یاد نہیں، حضور دا ذکر کوئی جناب والا 2 4 5 10 صدیاں تو جاری نہیں ہویا. اے کوئی 1400 سالاں دی گل نہیں. اے ذکر کدوں دا جاری ہو ساری ہے جدوں زمین نہیں سی، آسمان نہیں سی، چند سورج ستارے نہیں سن، پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن، دریا سمندر تغیانیاں نہیں سن، بندے بشر چرند پرند نہیں سن، حوران غلمان نہیں سن، نبی رسول پیغمبر نہیں سن. ادوں بھی میرے تے تواڈے نبی دا ذکر جاری ہو ساری سی. حضرات اس مقام تے اول ما خلق اللہ نوری تے باس کراں علیحدہ موضوع شروع ہو جانا ہے. کنت نبی آدم بین الماء والتین والروح والجسد. اے تے گفتگو کراں علیحدہ موضوع شروع ہو جانا ہے. لیکن داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خاں اعظم چشتی بڑی پیاری ونڈ کٹ گیا ہے. انہیں آکھیا ہے اے ذکر نبی دا اس ویلے دا جدوں کون مکانی بھی نہیں اسی نہ چند نہ سورج تے نہ تارے ادو زمینوں آسمان بھی نہیں اسی آزم آدم اے ہوا والا ادو نام و نشانی بھی نہیں سی. اے مبارک ذکر سب تو پہلا اجتماعی طور تے اللہ نے عالم ارواح نبیوں دی روحاں نو اکٹھیاں کر کے ذکر اجتماعی طور تے کیتا. ذکر اس تو پہلا بھی اللہ اپنے محبوب دا ہی پیا کردا سی. میں دوبارہ عرض کراں گا بولو ما خلق اللہ نوری دے تے اشارہ تن، لیکن توجہ ہوے بڑی قابل غور. اللہ نے کہا نبیوں دی روح وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. بات شروع کر دیں بڑا طویل موضوع ہے. میرے نال وعدہ کرو یا اللہ کیڑی گل دا. فرمایا جدوں تانوں تاج نبوت پہنا کے کلنا شانہ اس طرح تانوں دے کے کلنا لوگ تواڈے کلمے پڑھ دے ہون ہر طرف تواڈا چرچا عام ہو جائے تے تواڈے وچ میرا شانہ والا حبیب آ جائے. یا اللہ کی کریے؟ فرمایا جب وعدہ کرو جدوں میرا حبیب آ جائے اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا. سبحان اللہ سبحان. سارے نبیاں وعدہ کر لیا. پھر کی ہویا؟ آدم علیہ السلام، نوح علیہ السلام، شیس علیہ السلام آئے. میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے. ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا. ربنا وابعث فیہم رسولا. اللہ میں تیرا شانہ والا گھر بنا دیتا ہے ہن اینو آباد کرن واسطے او شانہ والا رسول کر دے. ہزے میرے نبی نہیں آئے. ابراہیم علیہ السلام دی دعا چ ذکر. ہزے میرے نبی نہیں آئے. حضرت اسماعیل دی آمین چ ذکر. اعلی حضرت عظیم البرکت اشاع امام احمد رضا بریلوی نے بڑے کمال دی ترجمانی کی ہے. آپ نے خوب آکھی ہے ملک کون میں امبی یادا جدار ملک کون میں امبی یادا جدار ملک کون میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے اولا. سارے پڑھو سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی. سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر نظام ختم سخن اس پہ
کر دیا سب سے اعلی ہو اعلی ہمارا نبی سب سے بالا ہو اعلی نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ میرے پیر سید نصیر الدین نصیر گولڑوی چڑھا کے گولڑا، حسن گولڑا، شدادہ گولڑا ہے۔ آج جڑے بندے چپ کر کے بیٹھے نا انہاں لئی میرے پیر نے بڑے کمال دے جملے آکھے نے تے جڑے میرے نال پڑھ دے نے انہاں واسطے محبت دے جملے نے۔ حضرات سنو، میرے پیر سید نصیر الدین نصیر لکھ دے نہیں کہ بزم کونین کو خالق نے سجا رکھا ہے، بزم کونین کو خالق نے سجا رکھا ہے، اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی۔ میرے پیر دا جدی امجد اعلیٰ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ نے وادی ہمراہ وچ حضور دا حسن و جمال تکیا، تک تک کے پتا کیا مکھ چند بدر شاہ شانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھی ہن مدبریاں، اس صورت نو میں جانا کھا جانا کھا کے جانے جہان آکھاں، سچی آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنیاں، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کتھے مہری علی کتھے تیری سنا، کتھے مہری علی کتھے تیری سنا۔ ایتھے مولوی 1.5 سال وچ ایڈی لمبی داڑھی رکھ لیندا ہے، ایڈی لمبی داڑھی رکھ جاندا ہے، نبی میرے ورگا میں نبی ورگا، میں آکھیا اے ملا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکدے، تسی میرے محمد ورگے کیویں ہو سکدے ہو؟ اے ملا ایتھے جنہاں نے کدی تہجد بھی نہیں چھڈی او کہہ گئے نے، کتھے مہر علی کتھے تیری سنا، مشتاق اکھی کتھے جا لڑی، یہاں سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ۔ سارے نبی میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے حضور دی بارگاہ وچ کی تھی، حضور اللہ نے سب تو پہلا کائنات وچ کیڑی چیز پیدا فرمائی ہے؟ حضور نے فرمایا اول ما خلق اللہ نوری، اللہ نے سب تو پہلا اپنے نور چو میرا نور بنایا ہے۔ اچھا جڑے بندے آندے نے حضور نور نہیں، انہوں نے پوچھو اول ما خلق اللہ نوری تو کی مراد ہے؟ آندہ ہاں اللہ نے سب تو پہلا اپنے نور چو نبی دا نور بنایا ہے، انی دیا جی تو نور بنا جو دیتا ہے، پھر نبی نور ہی اور کی ہے، نبی نور بھی ہے نبی بشر بھی ہے، جے رب نبی نو نور نہ بناندا تو تے قرآن نہیں سی ٹھہردا، تے جے بشر نہ بناندا تے مومناں تک قرآن نہیں سی پہنچدا۔ لوکاں ایک نور تے رولا پائے ہے، نبی نور نہیں، نبی نور نہیں، نبی نور نہیں، اسی تے ساری نبی دی نسل نو پہ نور ماننے ہیں۔